میں عشق دی منزل دا ہاں پاندھی، مینوں ڈک نہیں پئی کویل ہوندی۔ وقت کڈھ کے چلیا میں دید کیتے، کماں کاراں توں نت نہیں ویہل۔ تے آہدا اے، انہاں ساہواں دا ہے وساہ کیہڑا، انہاں ساہواں دا ہے وساہ کیہڑا، چلدی سدا نہیں ساہواں دی ریل ہوندی۔ جتھے یار دا یوسف دیدار ناہی، سمجھو عاشقاں نوں اوتھے جیل۔ سجناں کول ہے زندگی فردوس ورگی، ویلا پیار وچ آوے نہ دوریاں دا۔ سجناں کول ہے زندگی فردوس ورگی، ویلا پیار وچ آوے نہ دوریاں دا۔ سجن گیا پردیس جد یاد آوے، ذائقہ نہیں کوئی کھادیاں چوریاں دا۔ تے وکھری یار توں زندگی بیکار یوسف، پوے بھٹھ ایہہ جیون مجبوریاں دا۔ ہائے ہائے وچھوڑے دا نانگ ڈاڈھا، اکو گھٹ بھردا اے آساں پوریاں دا۔ جدے گیا اوہ گئی اے نال نیندر، جاگن واسطے رہی اے رات نندر۔ جدے گیا اوہ گئی اے نال نیندر، جاگن واسطے رہی اے رات میری۔ واہندے ہر ویلے چھم چھم اتھرو، رکدی اکھیاں چوں نہیں برسات میری۔ جدی یاد وچ حال بے حال میرا، لئی اوس نہیں آن کے وات میری۔ دکھ یوسف میں کسے نوں کی دساں، لکھی چنگی جے ناہی برات۔ اکھ لاؤن نہیں دیندیاں سیج اتے، بے درد جو تانگھاں ہوئیاں، دسے نقشہ گزریاں ویلیاں دا، سینے لگدیاں سانگھاں ہوئیاں۔ تے ڈھلی ادھیوں بہر کناریاں توں، ڈھلی ادھیوں بہر کناریاں توں، جداں دکھ دیاں کانگاں ہوئیاں، اوہدی یاد وچ روندیاں یوسف نوں انجے دھمی دیاں بانگاں۔ واہ، کیا بات ہے، واہ، کیا بات ہے، واہ جی واہ۔ عالم صاحب سنو۔ کیا بات۔ ایک بار دوبارہ۔ اکھ لاؤن نہیں دیندیاں سیج اتے، بے درد تانگھاں ہوئیاں۔ دسے نقشہ گزریا ویلیاں دا، سینے لگدیاں سانگھاں ہوئیاں۔ ہاں، ہاں۔ ڈھلی ادھیوں بہر کناریاں توں، جداں دکھ دیاں کانگاں ہوئیاں، اوہدی یاد وچ روندیاں یوسف نوں انجے دھمی دیاں بانگاں ہوئیاں۔ تے آہدا اوہ نہیں دسیا، دھمی بانگ ہو گئی، ہنجو ڈھاندیاں تے پاہ پھٹ گئی۔ 0 منٹ مار۔ میں اجے تک سنا ہی کوئی نہیں، کسے نہ پڑھیا۔ اچھا، اوہ نہیں دسیا، دھمی بانگ ہو گئی، ہنجو ڈھاندیاں تے پاہ پھٹ گئی۔ تے کنی دیہہ دی حال بے حال ہو گئے، میری ہر ہک آس ترٹ گئی۔ واہ۔ تے آہدا ہے، چھاہ ویلے دسن دے قابل نہیں۔ چھاہ ویلے دسن دے قابل نہیں، جویں اودراں تے پے لٹ گئی۔ تے ہاں، بھتے ویلا دور ہے یوسف سائیں، اوہدے ملن دی آس دے کول۔ ہائے، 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 کیا بات ہے۔ اس پیار چ لگدے اودراں دے، چیکاں مار نہ ہن دلا حوصلہ کر، آپے عشق دے جال اچ پھس کے۔ ناہو علم ایہہ فوج ازمائشاں دی، آئی کدی نہیں پہلوں دس کے۔ دادا، کئی سال انگوریاں کھادیاں نی۔ کئی سال انگوریاں کھادیاں نی، ہن دے قربانیاں ہس کے۔ ساری عمر پُنیسیں یوسف سائیں، ہک وار میدان چوں نس کے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ۔ ساجے مڑ، ساجے دوبارہ شعر۔ دوبارہ۔ چیکاں مار نہ ہن دلا حوصلہ کر، آپے عشق دے جال وچ پھس کے۔ واہ، واہ۔ تے ناہو علم ایہہ فوج ازمائشاں دی، آئی کدی نہیں پہلوں دس کے۔ دادا، کئی سال انگوریاں کھادیاں نی۔ واہ، واہ۔ کئی سال انگوریاں کھادیاں نی، ہن دے قربانیاں ہس کے۔ ساری عمر پُنیسیں یوسف سائیں، ہک وار میدان چوں نس کے۔ کیا بات، کیا بات۔ بندہ اچی جائی اکھیاں لا کے تے کرے اوفیا چوں اڈ ویندا ہے۔ بندہ اچی جائی اکھیاں لا کے تے کرے اوفیا چوں اڈ ویندا ہے۔ ہووے ہاڑ دی گرمی ریت اتے، جیویں بال الوں اڈ ویندا ہے۔ تے آہدا اگ لگدی ہے جدن رسیمیاں دی، اگ لگدی ہے جدن رسیمیاں دی، دھوں بالکل اوں اڈ ویندا ہے، جیویں یوسف سخت ولونیاں وچ لگا پیا روں اڈ ویندا ہے۔ کیا بات، کیا بات۔ اچھا۔ ہووے کھیڈ جوڑ برابر دا، تاں گھول کرن دی چس اے۔ واہ۔ ہووے کھیڈ جوڑ برابر دا، سبحان بھائی، تاں گھول کرن دی چس اے۔ با ظرف دا جوڑ بے ظرف ہووے، چس کوئی نہیں، گھلن برس اے۔ با ظرف دا جوڑ بے ظرف ہووے، چس کوئی نہیں، گھلن برس اے۔ سائیں یوسف پاروں کیتیاں دے، سولی چڑھ ویندن ہس ہس اے۔ او بندے راٹھ مناریاں تائیں ویندن، اگوں کھیڈ خدا دے وس اے۔ کیا بات، واہ واہ، کیا بات، کیا بات۔ اگوں کھیڈ خدا دے وس۔ اکھیں کڑمیاں ہو۔ کڑمیاں ہو، تہانوں کئی واری کیتا اس گل توں محتاط اے۔ پردیسیاں نال محبتاں دی نی ہرگز رکھیا احتیاط اے۔ تے جتھے یوسف کر اعتبار لیو اے، ہے خواب نما ملاقات اے۔ پردیسی وانگ پرندیاں دے اڈے لبھسن نال برات اے۔ واہ جی واہ۔ اس دل دی ہر اک حرکت دا ٹر اثر نگاہ تائیں ویندا ہے۔ واہ، واہ۔ اس دل دی ہر اک حرکت دا ٹر اثر نگاہ تائیں ویندا ہے۔ بندہ جیہڑے راہ دی نیت کرے، مساں اوسے ہی راہ تائیں ویندا ہے۔ تے بندے مومن دا سد یوسف سائیں، بندے مومن دا سد یوسف سائیں، ٹر عرش اعلیٰ تائیں ویندا ہے۔ سدھا ہی صدق یقین تے ٹریا رہے، بندہ اپڑ خدا تائیں ویندا ہے۔ کیا بات، کیا بات۔ سٹ فیصلہ رب دی ذات اتے، تیرے ناویں ساہ کر چھوڑے۔ سٹ فیصلہ رب دی ذات اتے، تیرے ناویں ساہ کر چھوڑے۔ اوکھے ڈنگ میری زندگانی دے، تیں لا پرواہ کر چھوڑے۔ تے میری اک اک آس امید دے گل، میری اک اک آس امید دے گل پکے داہ داہ پھاہ کر چھوڑے۔ میں یوسف جدن اپیل کیتی توں 110 کر چھوڑے۔ کیا بات ہے۔ ایہہ جگت مسافر خانہ ہے، اینوں سمجھ نہ توں جاگیاں۔ واہ۔ ایہہ جگت مسافر خانہ ہے، اینوں سمجھ نہ توں جاگیراں۔ جداں امر نغارا وجنا ہے، ترٹ جانے سانجھ تے سیراں۔ واہ۔ زیادہ کجھ غافلا ہوش ٹکانے کر، او کی ہور کراں تفسیراں۔ بالآخر یوسف بچنیاں نہیں، اوئے آ کفن دیاں دو لیراں۔ دو لیراں۔ کیا بات۔ اجے وسدیاں رسدیاں بخت میرا جداں نسیا مار کے کتیاں۔ ہاں۔ اجے وسدیاں رسدیاں بخت میرا جداں نسیا مار کے گھتیاں، اکھیں ویہدیاں چادر غربت دی سب سوچاں تان کے سٹیاں۔ سٹیاں۔ واہ۔ تے آہدا گئے گھابر بھارو سانگیاں دے، گئے گھابر بھارو سانگیاں دے، اجے دور کدائیں ہن بتیاں۔ گئے گھابر بھارو سانگیاں دے، اجے دور کدائیں ہن بتیاں۔ سائیں یوسف بیلی، ہاں، سائیں یوسف بیلی پون ہو گئے، رواندے پیڑے چھوڑ کے جتیاں۔ جتیاں۔ کیا بات ہے۔ اکھیں ویہدیاں چادر غربت دی، سب سوچاں تان کے سٹیاں۔ گئے گھابر بھارو سانگیاں دے، اجے دور کدائیں ہن بتیاں۔ سائیں یوسف بیلی پون ہو گئے، واہندے پیڑے چھوڑ کے جتیاں۔ کیا بات۔ چلو۔ میتھوں غلطی ہوئی ہے سنگتاں دا چا جوڑ تیرے نال جٹیا۔ ہاں۔ میتھوں غلطی ہوئی ہے سنگتاں دا چا جوڑ تیرے نال جٹیا۔ انھے واہ چا لایا سانگیاں تے زندگی دا کھٹیا پٹیا۔ تے تیری ذری اک غرض دی غلطی توں، تیری ذری اک غرض دی غلطی توں دل میں یوسف دا ترٹیا۔ پلے ہن اپنے، پلے ہن میرے، کی چھڈی سجن ڈکھٹیا۔ ہائے، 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 ہائے۔ کیا بات۔ کوئی پلے سڑی نہ میرے۔ ہیں؟ واہ واہ۔ ہری چلن دی سیت ملپ کیتے، آئے سجن ملپڑے کوئی نہ۔ ہاں۔ واہ واہ۔ آخری شعر سنو، تیرے مزے واسطے۔ جی، جی، جی۔ ہری چلن دی سیت ملپ کیتے، آئے سجن ملپڑے کوئی نہ۔ چواں پاسیوں دھاڑ مایوسیاں دی، مکو دکھاں دے لپڑے کوئی نہ۔ اور جس بال غریب دے یوسف سائیں، جس بال غریب دے یوسف سائیں، او ہتھ زر تائیں اپڑے کوئی نہ۔ اوہنوں کیہڑی اے سوچ کھڈونیاں دی، جیہدے تن تے کپڑے کوئی نہ۔ واہ واہ۔ پس پس کے ہجر پڑانیاں وچ اسی گاہندے گاہندے گاہ ہو گئے۔ واہ واہ۔ پس پس کے ہجر پڑانیاں وچ اسی گاہندے گاہندے گاہ ہو گئے۔ دتی کسے نہ ٹیک اٹھاون دی، اسی ڈھاندے ڈھاندے ڈھاہ ہو گئے۔ جنہاں واسطے ملک دے مہنیاں وچ، جنہاں واسطے ملک دے مہنیاں وچ اسی او او تے آہ آہ ہو گئے، اوہناں یوسف پرت کے تکے ہی نہ، ساڈے نال تماشے واہ۔ واہ واہ واہ۔